منگدے رسو یہ دو بات نہ تھی گن اور تیجی بات اللہ فرمے دے میری مرضی ہے میں اللہ چے کو ہدایت دے ماں میری مرضی ہے میں اللہ چے کو نہ دے ماں پیغمبریں دے واسطے چنے میں رکھی فرشتیاں دے واسطے چنے میں رکھی نبییں دے واسطے چنے میں رکھی نہ دے وانتے آواں حضرت نوح علیہ السلام دے پتر کنان کو ہدایت نہ دے وانتے آواں تے حضرت لوط علیہ السلام دی گھر والی کو نہ دے وان میں اللہ نہ دے وانتے آواں حضرت ابراہیم علیہ السلام دے سکے ابا آزر کو ہدایت نہ دے وان میں اللہ نہ دے وانتے آواں اپنے محبوب دے چاچے کو ہدایت نہ دے وانتے آواں ہونٹیں دا موٹا ہے شکل دا کالا ہے غریب جیاں جوان ہے پھچے پرانے کپڑے پاونا لائے اللہ دے ڈیوان تے آواں ٹوڑتا مکے دی زمین تے وداؤں دے پیران دی آواز میں اللہ جنت دے حوریں کو سنا لینا رانا میری مرضی میں اللہ جے کو دیواں میری مرضی ہے دیکھ سا جو کڑ گڑا کے ڈھیر کیڑا پیا منگ دے دلچسپی کہیں دیئے توجہ کہیں دیئے تجسس کہیں دائے چاہیدی کہہ کوئے جیڑا بندہ جتنا گوڑ اتنا مٹھا جیڑا بندہ جیڑے شوق تے ذوق نال میرے کے ہدایت منگدہ رازی میں اللہ کو ہدایت نصیب کریں رازا میرے واسے چے میں اللہ ہدایت دیواں نہ دیواں میرے نبی پاک اپنے چاچے ابو طالب دے نال بیٹھے ہوئے ہیں ترلا بیٹھے کریں چاچا میرے کاننے چ کلمہ چا پڑھو انا اناس اللہ یوم القیامہ قیامت علی میں اللہ پاک دے سامنے توالا مقدمہ لڑساں ایک کیڑا چاچا ہے جڑے ویلے نبی پاک دا اماں ختیجہ دے نال نکاح پیا تھیندا لوگ گال ہی بیٹھے کریں دے ان کے جوڑ تا نہیں بندا چاچا ابو طالب کھڑا تھی کھڑا او لوگو تُسا میرے بھتریجے یتیم تے تبصرے پہ کریں دے ہو میں تو کچھ چاہی لینے نا پورے عرب تے حجازی چو ایو جیاں بندہ گولاو جڑا میرے بھتریجے دے اخلاق دا مقابلہ کرے جڑے ویلے مکے آئے نبی پاک دا بائیکاٹ کی تائی کیڑا چاچا بھی سامان بدھ کے بھتریجے دے نالا میرے نبی سی فرمائے چاچا جی تُساں کے دے تُساں دے ہیوے انہاں دے مذہب دے آپ نے فرمایا میں کو تیرے نال محبت ہے میرے بھیرا عبداللہ دی نشانی جتنا تو ہو سے میں اتائی ہو ساں بڑا پیار کریں دے ان آخری وقت ہے نبی سے ہی بیٹھے آدن چاچا جی ذرا زبان ہلاؤ آچا کلمہ پڑھو آچا اللہ میرے چاچے کو ہدایت دے میرے نبی کریم زور بیٹھے لینے تے کو چاچا دے لولا الملامہ بطریجہ تیرے دین ورگا میں کائنات جو کوئی دین نہیں ڈٹھا وَلَقَدْ عَلِمْتُ بِأَنَّ دِينَ مُحَمَّدٍ خَيْرٌ مِّنْ أَدْيَانِ الْبَرِيَّةِ دِينًا اے میرا بطریجہ تیرا دین کھرا تو آپ کھرا لیکن میں کدہیں ہدایت قبول نہ کرے ساں لولا الملامہ میں کو مکے دے عورتیں دے تانیاں دا خطرہ ہے لوگ اکثر سردار تھی گئے بطریجہ دا دین قبول کر گئے ایمیں مرن گوارا ہے لیکن میں دین تے ہدایت قبول نہ کرے ساں میرے نبی پاکی میں سمجھیں دے بیٹھے ہیں نال بیٹھے ہیں تے ترلا بیٹھے کریں دے ہیں چاچا دنیا کیا آگسی ساری دنیا اسلام تے آ گئی ہے سکا چاچا کہنا آیا تو سمیں کو پلیں دے رہے گئے ہو میری پرورش کریں دے رہے گئے ہو میرے نال محبت کریں دے رہے گئے ہو آخرکار چاچے ہدایت قبول نہیں کی تھی تے روح نکل گئی ہے میرے نبی پاک دی دھار نکل گئی ہے رو پین جبریل امین آگئن اللہ نے فرمایا کیا ضرورت ہے تو کو رومن دی ہدایت تو دے واسے جا نہیں ہدایت میں اللہ دے واسے جے میں کو دیندہ رانا جن دے دل دی تڑپ تے توجہ وے انکا لا تہدی من احببتا ولیکن اللہ یہدی من یشا اللہ ہدایت نے منتے آوے تا چھوٹے چھوٹے بالیں کو دے دیں دے
اللہ ہدایت دیوان تے آوے تے عورتیں کو دے دیں دے آسیہ کو ہدایت چا دیتی آس فرعون دے مقابلے چا اصحاب کہف کو ہدایت چا دیتی آس تے جادوگریں کو ہدایت چا دیتی آس اللہ دے پہلی گالیا تواری سمجھنا لیے ساری کائنات دیاں نعمتاں ایک پاسے ہدایت والی نعمت ایک پاسے ساری نعمتاں رل کے ہدایت والی نعمت دا مقابلہ نہیں کر سک جاؤ تے دوجی گزارش ہے ہر شے منگو میں تاوی دے سان جے نہ منگو تے تاوی دے سان لیکن ہدایت ایسی نعمت ہے او تئی میں نہیں دیندہ جے تئی منگے کوئی نہ منگن توڑا کم میں عطا کر دے ون میں اللہ دا کم میں پہلی بات ہے ہدایت وڈی نعمت دوجی بات ہے میرا سونا بھرا جو منگ سو تدے سی تریجی بات ہے کہ اون دی مرضی جے کو دے وے چوتھی اور آخری بات سود شراب جوئے یہ ہون عید دے بعد اسا اعلان کرے سن رمضان سے اعلان کرنے ہیں بھئی صفحہ گھنین مار کا چندہ رلو تے عید تو بعد اعلان کرے سن بھئی کوئی جا بنا رہے ہو صفحہ رکھنے اگلے سال کٹ سن عید علی مار یا عید دے بعد حجرے بناون دا اعلان ہو سے بھئی کوئی سٹور بناؤں جی دا صفحہ سام رکھ یہ افسوس نہیں یہ علمیہ نہیں یہ مذاق نہیں اللہ نال اللہ دے دین نال ہدایت نال دل آکھیاتے وال سارے جیاں حاجی کوئی کہنی دل نہ آکھیاتے وال سارے جیاں شرارتی کوئی کہنی نہیں ہدایت تے جڑا ہوں دے وہ ہی کہنی ہوں دا سویرے کچھ تے شام کچھ ہی کہنی ہوں دا جڑا ہدایت تے ہوں دے وہ ہر محفل کہنی ہوں دا جڑا ہدایت تے ہوں دے وہ ہدایت تے ہوں دے بس سارے اس مطلب ہدایت کہنی اسا ہر پاسے وہ جوان دی اممہ مار پئی آئی تے اون مولوی صاحب کو آکے جلے اممہ دفناویں اممہ دے ایک پاسو رکھی دول تے بے پاسو رکھی قرآن انہیں کہ ہی کیوں یعنی اممہ ہر پاسے اندھی ویندی آئی اسا ہر پاسے اندھے ویندے جے دے اندھے ویندے ہیں والو نہیں کم ہے ہدایت دا مطلب کیا ہے ہدایت دا مطلب ہے ڈٹ ونجنا ہدایت دا مطلب ہے کھڑ ونجنا ان آخری بات سنی ذرا چاہی دی ہے ہدایت کے نہیں چاہی دی یہ سود دا خاتمہ شراب دا جوے دا بدکاری دا یہ ساریاں پرایاں انگلے مقصن جلے میرے کو کیا آسی بولو بھائی شرک انگلے مقصی جلے کیا آسی میں حق کھادی میں نہ دھیری بھینی دے انہا مطلب ہے میرے کے ہدایت کہنے میں قاتل بنیا میں نہ انہا مطلب ہے میرے کے ہدایت کہنے میں ڈکیٹاں کرے نا انہا مطلب ہے میرے کے ہدایت کہنے چاہی دیئے یا نہیں شروع کروں تقریر طاقت نہیں وے امید ہے ولا نہ سرے سو انشاءاللہ تھک آئیو امیر سے اچھا ٹھیک پہلی گال بھی سندان دوجی بھی سندان تریجی بھی وقت چوتھی کرے ساں ٹھیک ہے پتہ نہیں کہنے کہ سندان یاد رکھا ہے چلو میں ولا دسائی دینا ذہنے سے رکھا ہے سب تو وڈی نعمت کیڑی ہے ذرا اونچا جواب دو بھائی جان اونچا جواب دو سب تو وڈی نعمت کیڑی ہے تے اے او تائیں نہیں ملدی جے تائیں منگو نا تے اے کہندے واسطے چے اللہ دی مرضی اللہ جے کو دے وے ایویں نہ سی کتنی گال نہیں تھی گیا چوتھی گال ہن ہدایت چاہیے ہے یا نہیں بولو اللہ تعالی نے قرآن کریم میں فرمائے ہن میرے دیکھو میں گالی میں ٹوریندا پیاں تے مکیندا پیاں اللہ فرمے دے ہدایت حاصل کرن دا ارادہ رکھن والے ہو چار رستے میں اللہ قرآن اچ بیان پیا کرے نا جڑے رستے تے چڑھ سو تے تو اکوے رستے سدھا ہدایت تو گھنوے سن کتی رستے چارے دساں یا ہی کود رہے پکا پکا چارے اے رستے دسے نا پیاں تو اکون جڑے کیڑے میں نن ہدایت دو تو اون وال ہدایت آلے چوک کلو وال جنت آلے پاس پہلے ہدایت دو بینڈے نا پیچھے اگتے نہیں سمجھے اے مین گیٹ ہے جنت دا کتی رستے بولو بولو کتی یا اللہ کیڑے رستے ہیں اللہ فرمے دے پہلا رستہ ہے ڈر چھوڑا ان اول بیت وسع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین سبحان اللہ آگ سوچا تو میری حوصلہ افزائی تھی بس تے اللہ ثواب بھی دے سی انشاءاللہ اگر تسا ہدایت چاہندے ہو سجے کھبے ونجن دی لوڑ نہیں اپنے متھے دیواریں تے مارن دی لوڑ نہیں ٹکریں مارن دی لوڑ نہیں کنفیوز تھیون دی لوڑ نہیں اللہ دے پہلی پٹڑی تے پہلی سڑکی تے پہلا رستہ ہے
تساں میں کرو میں اللہ پاک نے تواڈے واسطے اپنے گھر بیت اللہ کو ہدایت دا ذریعہ بنا چھوڑے. سمجھ آئیے نہیں ہے کہ کوں بلا بیت اللہ تواڈی ہدایت دا ذریعہ ہے. بیت اللہ دا عقیدہ تواڈے عقیدے دا ذریعہ ہے. بیت اللہ شریف دی نماز تواڈی نماز دا ذریعہ ہے. بیت اللہ شریف دی اذان تواڈی اذان دا ذریعہ ہے. تساں آکھو اتاں تے وہابی ہیں وہابی ہوے یا کوئی ہوے میرا پتہ کیا ایمان ہے. ابرہا لشکر ہاتھیں نہ رلا کے آیا ہا بیت اللہ کو سٹن اللہ سے ابابیلیں دے ذریعے برباد کیتا یا نہیں ہیں. گندی سوچ والے کو اللہ بیت اللہ دے نیڑے نہیں آوان دیتا تے جندی نماز چنگی نہ ہو سی اللہ دی مرضی دے مطابق نہ ہو سی اللہ کو بیت اللہ دے امام دے مصلی دے نیڑے آوان سی. بولو اگر ای ٹائم بغیر رفع الیدین والا امام بھی بیت اللہ دے مصلی دا پکا امام ہویا میں اپنی مرکزی مسجد وچ بیٹھ کے آدا یقین نال آدا بغیر رفع الیدین والے دی نماز حق تے ہویا کیونکہ میرا یقین ہے اللہ بیت اللہ کو ہدایت دا مرکز بنائے تے ان دی حفاظت بھی اللہ کریں دے اور بیت اللہ دے نیڑے تیڑے امام مؤذن متولی اللہ انہیں لوگیں کو آنے سی جیڑے لوگ ہدایت دے مطابق ہو سن. اگر اے ہدایت دا مرکز نہ ہوئے ہا اللہ انہیں اللہ کریں قریب نہ آوانے وے ہا. ہن جیڑے بھی ہیں وہ سارے واسطے ہدایت دا ذریعہ کوئی بھی ہیں. نماز عقیدہ اذان بیت اللہ لگے ونجو ہدایت لبھن واسطے بیت اللہ لگے ونجو. مری ویندے ہو یو کے ویندے ہو غیر ملک ویندے ہو سیراں کرن ویندے ہو سیر و تفریح کرن ویندے ہو وزٹ تے ویندے ہو کروڑاں دے ضائع کر ویندے ہو تو آپ کو ہدایت دی ضرورت کہیں نہیں. تواڈے جسم کو اتنی سیاحت دی ضرورت نہیں جتنا تواڈے ایمان کو ہدایت دی ضرورت ہے. سفر کرو بیت اللہ دا. ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. پہلا ذریعہ بیت اللہ ہے. جیڑا بندہ بیت اللہ کو سمجھے اللہ کو ہدایت نصیب کر دیں دے. ایک نماز بندہ جماعت نال ادا چا کرے اللہ لاکھ نماز دا ثواب. کلے پہ سنے ہو سن تو سن کئی واحیات بڑے فخر نال آدن جلے اذان تھی دیئے بیت اللہ شریف ہے اساں لیٹرین ہے وقت گزرے ہیں. ساری نماز نہیں تھی دی ہیں اتھا نماز نہیں تھی دی عمرہ تھی ویسی نماز نہیں تھی دی حج تھی ویسی جب بیت اللہ ہے میری نماز نہیں تھی دی بیت اللہ دا طواف تھی ویسی. پتہ نہیں کینجے لوگ ہیں تاسو بیج رہا آگئے. بیت اللہ ہدایت دا ذریعہ ہے. میں شارٹ پیا کرے نا دوجہ نمبر تے اللہ تعالیٰ فرمے دے اگر ہدایت چاہی دیوے پہلا کیڑا ہے بیت اللہ شریف. پہلا کیڑا ہے بولو. دوجہ نمبر تے اللہ فرمے دے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوام. اللہ فرمے دے دنیا کائنات والے ہو میں اللہ نے اپنا قرآن بھیجے. اے قرآن تواڈی ہدایت دا ذریعہ ہے. ایکو پڑھ دے ونجو سمجھ دے ونجو سن دے ونجو تے اے تو کو ہدایت دی پٹڑی تے چڑھے نہ ویسی جنت دے راہ تے چڑھے نہ ویسی. اے کہیں ایک مسلک دی رعایت نہیں کریں دا. اے کہیں ایک عقیدے والے دی ترجمانی نہیں کریں دا. اللہ دا تعلق نہ سین دے اللہ دے پیغمبر دا تعلق نہ سین دے. جیڑا بندہ قرآن نال یاری لاوے تعلق بناوے ترجمہ پڑھے تے معنی پڑھے اللہ دے قرآن دی برکت نال میں اللہ ہدایت نصیب کر دینا. جبیر بن مطعم رضی اللہ عنہ کو نبی سی مسجد نبوی دے پلر نال بدھا چا بدر دی جنگ دے بعد مغرب دی نماز شروع کی تھی نے تے سورۃ الطور شروع کی تھی نے. پڑھدے کھڑے ان پڑھدے میرے نبی سی قرآن پڑھنا کیا لذت ہوندی ہے کیا لذت ہو ہے. صحابہ سن دے کھڑن جبیر بن مطعم آدن میں بدھا کھڑا ہمیں میں سن دا کھڑا ہمیں سن جیں نبی پاک پڑھ دے کھڑے ہیں پڑھ جیں جڑے ویلے اللہ تعالیٰ دے قرآن کریم دی این آیت کریمہ تے این نا جن دے اللہ تعالیٰ نے کائنات بناون دا ذکر کی تے آدن قادت ان تطیرہ قلبی لگ دا ایمیں ہاں جی میں میرا دل پھٹ رہا ہوگا. نماز مکی میں کہ سونا میں جا رسیاں کھولو چاہ میں رسیاں نبی سی رسیاں کھلوائن میں نیڑے آیا میں کہ میں تے آج سونے قرآن میں کچھ بڑا مزہ آئے تے سمجھ بڑی آئیے مہربانی کرو چاہ کلمہ پڑھاؤ چاہ تے مسلمان پڑھاؤ چاہ. بیت اللہ شریف ہدایت کا ذریعہ ہے. کلام اللہ شریف بولو
تے نمبر 3 رسول اللہ ہدایت دا ذریعہ اللہ فرمے دے وَإِن تُطِيعُوهُ تَهْتَدُوا میرے پیغمبر دی اطاعت چا کرو آکھن چا منو جی میں میرا نبی آکھے جیڑی شاید تو روکے رک دے ونجو اصلاح تھی نہیں ویسی ہدایت تے اندے ویسو چوتھا اور آخری ذریعہ فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا جی میں نبی کریم دے یار صحابہ کرام دا کردار تے ایمان ہا اوہیں تساں چا بناؤ این دے بدلے وچ بھی میں اللہ تو کو ہدایت نصیب کر دے یعنی صحابہ دے شادیاں دی طرح صحابہ دے غمیاں دی طرح صحابہ دے نماز دی طرح ایویں اگر اساں کروں چا اللہ سا کو کیا دے دے سی مین چیز ہے ہدایت گناہ دا مقابلہ کرنے برائی دا مقابلہ کرنے معاشرے دی اصلاح کرنی ہے اخلاقیات پیدا کرنے ادب پیدا کرنے نبی پاک علی نماز اپنے اندر پیدا کرنی ہے اگر اللہ تعالیٰ دا تعلق بناونے وال کیا کرنا پوسی ہدایت منگنی پوسی ہدایت منگنی پوسی کیونکہ وڈی نعمت ہدایت ہے اور اللہ دیندہ بھی اوکوں ہے جڑا منگے اگو اللہ دی مرضی اللہ دے وے نہ دے وے بیت اللہ بھی ہدایت دا ذریعہ رسول اللہ بھی ہدایت دا ذریعہ کلام اللہ بھی ہدایت دا ذریعہ حزب اللہ بھی ہدایت دا ذریعہ اللہ اسا ساریاں کو ہدایت نصیب فرماوے یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا اللہ جڑے سارے دوست برا بزرگ جی یا اللہ جڑے بزرگ بھرا سارے بھرا دوست اعتکاف دی حالت اس بیٹھن اتھاں یا جتھاں بھی اللہ سب دے اعتکاف قبول فرما یا اللہ جڑے مسلمان بیمارن سب کو شفا عطا فرما یا اللہ جڑے بزرگ نے اپنے بالیں دے بارے درخواست کی تھی اللہ تو بہتر جان دائیں جڑے درخواست نہیں کر سکے انہاں کو بھی جان دائیں جنہ جنہ دے بال بچے عزیز و اقارب اما ابا بھینی بھرا بیمارن اللہ سب دیاں بیماریاں دور فرما اللہ جڑے پریشان حالن سب دیاں پریشانیاں دور فرما یا اللہ سادے ہوتے اپنی رحمت فرما اللہ اے رات دا ادھا پہر گزر گئے آخری پہر شروع ہے اللہ اساں تیرے کو ہاتھ چاہ کے بیٹھے ہیں سارے دل دے نیک ارادے پورے فرما اللہ سارے تے راضی ہوون اللہ سارے گناہ معاف فرما اللہ میرے والد محترم سمیت جنہ جنہ دے ماں باپ ہی دنیا تو لگے گئے اللہ سب دی آخرت آسان فرما جنہ بھینی دے بھرا نہیں انہاں کو بھرا ویر نصیب فرما جنہ بھراواں دیاں بھینی نہیں انہاں کو بھینی نصیب فرما یتیم غریب مسکین دا سہارا بنا اللہ جڑے جڑے بزرگی دنیا تو چلے گئے انہاں دیا قبر منور فرما اللہ عید قریب ہوئے یا عید دا موقع ہوئے تے وچھڑان والے سجن بڑے یاد اندن اللہ اساں کر کچھ نہیں سکدے سارے ایڈے اجویں ہتھیں دی لاج چا فرما سارے قریبی عزیزیں دی آخرت آسان فرما اللہ عید دے موقع تے ساکوں خوشیے دے کہ سارے گناہیں کو معاف فرما اللہ سارے بالیں بچیں دی خیر فرما اللہ سارے جیاں گناہگار کوئی نہیں تیرے جیاں بخشن ہار کوئی نہیں اللہ سارے گناہیں کو معاف فرما اے اللہ سارے گناہیں کو معاف فرما اے اللہ سارے تے راضی ہوں اللہ سا کو قبر دی تنگی کے ڈر لگ دے اللہ سا کو عذاب قبر کے ڈر لگ دے اللہ سا کو قبر دے منکر نکیریں کے ڈر لگ دے اللہ سا کو عذاب قبر تو محفوظ فرما اللہ سا کو جہنم دی بات تو ڈر لگ دے اپنی رحمت دے نال جہنم تو بچا کے جنت نصیب فرما یا اللہ سا کو صحت دیتی ہے بیمار بھی دکھائیں نہیں سا کو دردی محتاجی کے بچا اللہ تیرا بڑا احسان ہے سا کو بندہ بنائی اللہ سا کو اپنے نعمتیں دا شکر گزار بنن دی توفیق عطا فرما یا اللہ مظلومان دی مدد فرما یا اللہ بے روزگاران دی مدد فرما بے یاروں مددگاران دی مدد فرما حرمین شریفین دی حفاظت فرما اللہ جڑے بندے تیرے ان گھر چساں کٹھے ہیں سارے نیک ارادے پورے فرما اللہ سا کو دردی محتاجی کے بچا اللہ سا کو شرمندگی کے بچا اللہ سا کو رسوائی کے بچا اللہ سارے بالیں بچیں تے رحمت فرما سا کو دینداری نصیب فرما یا اللہ بادشاہ کلام قرآن پاک دا پیار نصیب فرما اللہ سا کو قرآن دی یاری نصیب فرما اللہ سا کو مسجدیں دا پیار نصیب فرما یا اللہ
اساں جڑے ویلے تو اٹھوں تے سارے اتے تو راضی ہویں اللہ اساں تیری پکڑ کے ڈردے ہیں اللہ اساں کو ہر قسم دی ازمیش تو محفوظ فرما غیبت تو بچا چغلی تو بچا حسد تو بچا جھیڑے جھگڑیاں تو بچا اتفاق نصیب فرما اللہ جڑے اپنے بالیں دی وجہ تو پریشان ہیں انہاں دے بالاں دیاں پریشانیاں دور فرما یا اللہ اے بزرگ سفید ریش تیرے اگو ہاتھ چاہ کے بیٹھے ہوئے ہیں تیرا وعدہ ہے کہ میں کو چٹے والے ہیں جنہاں لحاظ اندے اللہ سارے ہاتھ خالی نہ والا سارے تے راضیوں اللہ سارے بچیں دے حفاظت فرما اللہ سا کو حلال روزی نصیب فرما اللہ سا کو شیطان دے چنگل کے بچا جے تو معاف نہ کرے سے کون کرے سی اللہ سا جا مشکلان دور فرما اللہ سا جا مصیبتان دور فرما اللہ سا جا بیماریاں دور فرما اللہ سارے اساتذہ تے اپنی رحمت فرما سارے والدین تے اپنی رحمت فرما سارے محسنین تے اپنی رحمت فرما ساکو آپس دا بھائی چارہ نصیب فرما یا اللہ علماء حق دی حفاظت فرما اللہ نمازاں ذکر اذکار دروس پروگرام اے اللہ اون اخلاص نال تا نہیں لیکن اللہ تے کو تیری کبریائی دا واسطہ ہے اپنی بارگاہ چے شرف قبولیت عطا فرما اے اللہ جنہ دے پیو ماں جیندیں انہاں دا سایہ انہاں دے اتے تادیر قائم فرما اے اللہ سارے بزرگ محسن ڈاکٹر حافظ عبدالکریم صاحب جتھاں ودے ہوئے انہاں کو اپنی حفظ و امان چ پیدا فرما یا اللہ انہاں دی زندگی چ برکت نصیب فرما یا اللہ جڑے جڑے تیرے دین دی فکر کرن انہاں دی حفاظت فرما مساجد مدارس آباد فرما اللہ سا کو ہدایت نصیب فرما اللہم اہدنا الصراط المستقیم اللہم اہدنا الصراط المستقیم اے اللہ زندگی دے اسلام علی جڑے ویلے موت آوے زبان تے تلاوت جاری ہوئے یا اللہ جڑے ویلے موت آوے سجدے دی حالت جو موت آوے نشے دی موت کے محفوظ فرما گندی موت کے محفوظ فرما موت کے کوئی فرار نہیں اسا منے دیں تیرا فیصلہ اٹلے برحق کے لیکن مردے ٹیم اللہ اسا کو ایمان دی دولت نصیب فرماویں اللہ ساری آخرت آسان فرما یا اللہ قیامت لڑی اپنے محبوب دے ہتھوں حوض کوثر دا شربت نصیب فرما یا اللہ اسا کو پیغمبر دے جھنڈے تلے جگہ نصیب فرما یا اللہ قیامت دی گرمی کے بڑا ڈر لگ دے اپنے عرش دا سایہ نصیب فرما یا اللہ ساجہ دعاواں قبول فرما یا اللہ جنہاں دے پیو ماں بیمار ہیں انہاں کو صحت نصیب فرما جڑے لوگ ہسپتال ہیں چنہاں کو شفا عطا فرما یا اللہ جڑے ناجائز قیدے چنہاں کو رہائیاں فرما اے اللہ اے رمضان دیاں آخری رات ہیں چاند دین دا مہمان ہے وال پتہ نہیں ساری زندگی وفا کرے نہ کرے اللہ تے کو تیرے 99 صفاتی نامے دا واسطہ ہے سارے گناہیں کو معاف فرما اللہ سا کو توفیق دے اسا تیرے اگو سجدے کر سکوں اللہ سا کو توفیق دے اسا تیرے دین دی خدمت کر سکوں اللہ سا کو حیا نصیب فرما اللہ سا کو ایمان نصیب فرما اللہ ساری دعا قبول فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا رب